شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد ماہ رمضان تو بعد اگلے مہینے دا بالکل پہلا دن تھوڑی آواز کھول تھی کدھر گیا عید الفطر دے نام تے شریعت دے اندر موسوم روزے کھولن دی روزیاں دے ختم ہو جان دی خوشی والا دن یعنی رمضان المبارک ختم ہو گیا ہے یہ خوشی بعض لوگوں کو پریشانی ہوتی بہت پریشان کن جملے بول دینو او ہو جی رمضان شریف ہن ویندا پیا جی یہ جی ہن جمعۃ الوداع ہے جی بہت ساری اس قسم دی پریشانی دا اظہار کر دیں جبکہ ماہ رمضان دا مکمل ہوئے نا چلا جاونا یہ کوئی پریشانی نہیں خوشی دی گل ہے اج تائیں تسا خوشی منا رہے ہو نہیں تائیں تسا پھوڑیاں تے بیٹھے ہو یہ عید الفطر فطر مانا روزہ
روزہ نہ رکھنا کھول دیونا یہ نو تساں افطاری نہیں آتے فطر دا وہ ماننا ہوتا ہے اسے واسطے روزے تو بعد عید تو پہلے صدقۃ الفطر رکھا گیا ہے کہ ہن تساں روزے ختم کیتے لہذا پچھلے مہینے دے اندر کوئی اگر کوتاہی ہوئی ہے روزے دے وچ غلطی ہوئی ہے تو وہ دے واسطے صدقہ ادا کرو اور عید نماز تو پہلے پہلے ادا کیتا جاتا ہے ضروری ہے پہلے بعد پھر عام صدقہ ہے عید تو ایک دو دن پہلے بھی دیتا جا سکتا ہے بلکہ صحابہ کرام حضرت ابن عمر رضی اللہ تعالی عنہما او ادا کر دیان بیوم او یومین قبل العید ایک یا دو دیڑے کیوں کہ اسے موقع تے ہی جڑا اسلامی ریاست دا وصول کرنا والا ہوندا ہی صدقہ فطر محصل وہ ایک یا دو دیڑے پہلے آن کے شہر چ بہ جاندا ہی بھی ہاں اپنے اپنے لے آؤ صدقۃ الفطر بیت المال جمع ہوندا ہی مولویاں تو کوئی نہ دیندے اج کل فطرانے لوگ مولویاں نوں دیندے اگے مستحقین نوں دتے ویندے آن مستحق جڑا تاکہ وہ اپنی عید دیاں خوشیاں دا کوئی انتظام کر سکے اس واسطے بھئی تساں صدقۃ الفطر ادا کرو یہ عید الفطر عید خوشی والا دن نے خوشی لہذا خوش ہی ہونا چاہیے اس دن دے اندر اور خوشی دے اندر بھی اپنے رب نو نہیں بھلاونا چاہیے اس واسطے اس دن 2 رکعت صرف 2 رکعت نماز رکھ دیتی گئی کہ خوشی انج نہ ہوئے کہ خدا نو ہی بھول جاؤ 2 رکعت کم از کم نماز پڑھو زیادہ لمبی چوڑی نہیں 2 رکعتیں ہی پڑھ لیا اللہ دی بڑائی پہلے نالوں زیادہ چا کرو مطلب 6 تکبیراں زائد چا آکھو تاکہ پتہ لگے کہ مسلمان دی خوشی جڑی ہوندی ہے وہ بھی اللہ دے ذکر اور یاد نال ہوتی ہے خوشی دے اندر بھی پریشانی دے اندر تو بندہ زیادہ ہی کچھ اللہ نال تعلق بناون لگ ویندا ہے کیونکہ کئی شے لینی ہوندی ہے تو لینی ہوئے تو منتا ترلے کو زیادہ ہوندے نے خوشی دے مقام تے بھی اللہ نے یہ گویا سبق دیتا ہے انسان نو کہ مومن دی خوشی ہوئے یا پریشانی ہوئے ہر حال دے اندر اس نو اللہ نال تعلق ختم نہیں کرنا چاہیے بلکہ بحال رکھنا چاہیے دین اسلام آخری دین ہے آخری مذہب آخری شریعت اور اس دین اسلام دی مذہبی کتاب القرآن المجید اور اس مذہب دا رسول جڑا کائنات دا آخری رسول ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پہلے بھی رسول ہادی تشریف لے آندے رہے تو کتاباں بھی آئیاں مگر آخری رسول نو جڑی کتاب دیتی ہے اس نو اللہ محفوظ رکھے ہے کیونکہ اس تو بعد کوئی پروگرام ہی نہیں کسی اور شریعت دا اگر ہوندا تو یہ کتاب بھی تبدیل ہو گئی ہوندی پچھلیاں ہو گئی ان تبدیل تے بھی ہو سکتی آئی پچھلیاں بھی اللہ دی کتابان وہ کوئی لوارث نہ اللہ دی آن کتاباں تورات انجیل دے بارے اللہ دا فیہا ہدم و نور یحکم بہا النبیون کئی نبیاں تورات کم از کم 4000 نبیاں نے تورات سنائیے کوئی معمولی کتاب آئی لیکن وہ جی تبدیلی ہو گئی تو ہو اد وچ ہی بہنی آئی لیکن چونکہ اس دی ضرورت
قیامت تک ہے، لہذا اللہ نے ایدی حفاظت مولویوں دے ذمہ نہیں رکھی جی میں پہلے رکھی آئی بمستحفظوا من کتاب اللہ، احبار رہبان نو سپرد کیتا گیا کہ کتاباں دی حفاظت کرنی نے علماء کرام، مگر علماء کرام دا حال پتہ لگ گیا، لہذا جڑی کتاب آخری رکھنی آئی اس دی حفاظت اللہ نے آپ کی تھی۔ پھر صرف کتاب نہیں، صاحب کتاب دی بھی اللہ نے آپ حفاظت فرمائی، تھوڑے ہوئن زیادہ ہوئن اللہ نے ہر موقع تے کامیابی ہی عطا فرمائی ہے، اور بڑا جلدی صرف 23 سال دے عرصے دے اندر، یہ کوئی عرصہ نہیں، اگر تساں ویکھو تو نوح علیہ السلام 950 سال رہے، اور انبیاء کرام بھی بڑیاں لمبیاں چوڑیاں محنتاں کیتیاں، مگر اتنی بگڑی ہوئی قوم، بالکل اجڑ تے گنوار، جاہل تے بے علم، نہ کوئی اخلاق، نہ کوئی سیرت، نہ کوئی شریعت، نہ کوئی قانون، صرف 23 سال دے عرصے دے اندر اللہ نے اسلام نو باقی دیناں تے غالب کر دیتا، اور اللہ نے یہ خود فرمایا ہے کہ میں اے رسول جڑا آخری بھیج رہا اس واسطے بھیج رہا تاکہ سارے دیناں دوتے اسے نو میں غالب کرا۔ یہ اللہ پہلے کسی رسول دے بارے نہیں آکے، حالانکہ لاکھ نالوں زیادہ انبیاء کرام گزرے، اس رسول دے بارے اللہ فرماتا ہے لِيُظْهِرَهُ عَلَى الدِّينِ كُلِّهِ، سارے دیناں تے میں اس نو غالب کرنا ہے، کوئی شرک والا دین ہے، کفر والا ہے، خاص طور تے شرک تاں تاکو اللہ دا وَلَوْ كَرِهَ الْمُشْرِكُونَ، یہ دا مطلب ہویا کہ دین اسلام یہ ایسا دین ہے جدی سب تو زیادہ تکلیف مشرک نہ ہوتی، دیتا اللہ سپیشل مشرک دا نام نہ لویا، دین اسلام قیامت تک مشرک اس نو کراہت ہی کرتا رہا سی، وَلَوْ كَرِهَ الْمُشْرِكُونَ، یہ پکی قیامت تک سند ہے کہ دین اسلام نو اگر ناپسند کرے سی تو مشرک کرے سی، جیڑا مشرک نہ ہو سی انہوں دین اسلام تے کوئی اعتراض نہیں، یا نفس دا پجاری ہو سی، یا کسی قبر دا پجاری ہو سی، یا کسی دربار یا کسی ملا دا پجاری ہو سی، کسی گدی دا پجاری ہو سی، انہوں نہ دین اسلام چنگا لگ سی، نہ دین اسلام دی یہ کتاب قرآن چنگا لگ سی، اور نہ ہی پیغمبر دی تعلیمات اس نو برداشت ہو سی۔ یاد رکھو دین اسلام دا سب تو وڈا دشمن مشرک ہے، شرعی مشرک، کوئی لغوی گل نہیں ہو رہی بھئی پارٹنر ہوئی تا عقیدہ شریک کار، وہ تو لغوی مانا، شریعت دے اندر جنہوں مشرک عقیدہ ہے، اللہ دی ذات اور صفات دے اندر مخلوق وچوں کسے نو بھی شریک کرے وہ مشرک ہے، چاہے وہ مکے دا ہوئے تے بھویں چتوڑ گڑھ دا ہوئے، جڑا اللہ دی ذات یا صفات دے اندر کسے اللہ دے کمال دے اندر کسے مخلوق نو شریک ٹھہرائے وہ مشرک ہوتا ہے، اور مشرک دین اسلام دا دشمن ہوتا ہے، بظاہر باویں ہوتا نو صوفی نظر آئے، دین اسلام دا فائدہ کدا ہی بھی تاریخ اٹھا کے ویکھ لو کہیں مشرک کو کدی دین اسلام نو فائدہ نہیں ہویا، اور کہیں مسلمان نو بھی مشرک کو کدی فائدہ نہیں ہویا، ہمیشہ مشرک کوشش کرے تھی کہ کیویں میں اس موعد نو پک لگے تے نقصان پہنچاواں دین اسلام نو، اے عقیدہ توحید نو۔ اللہ نے ایسے مضبوط انتظام فرمائے کہ مشرک جتنی کوشش کر لے
بہر حال ایک کامیاب نہیں ہو سکتا. کتب اللہ لأغلبن انا ورسلی. دلائل دی دنیا دے اندر مشرک دی دکان نہیں چل سکتی. ویسے یہ بھی تو سب بڑا اچھا کیتا ہے. مینوں یکدم ذہن وچ یہ گل بھی آ گئی, چلو وہ تک ہوندی جو پئی بھئی یہ جڑا عیدگاہ دے اندر تساں اج انتظام کیتا ہے عید پڑھن دا, کیونکہ سنت انہی ہے. مسیت وچ عید پڑھنا سنت نہیں. اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم ساری زندگی جدیں عیداں پڑھیاں نے ایک کی مسیت وچ نہیں پڑھی. ہاں کدی کوئی بارش آ جائے, مجبوری ہو جائے, پریشانی ہو جائے, اتنے پانی کھڑا ہو جائے تو پھر تو چلو مجبوری یہ تے آتے ہو بھائی مجبوری دے نام تے شکریہ ہوندا وا. لیکن اصل طریقہ جڑا ہے عید پڑھن دا او الگ جگہ تے نکل کے جاؤ, ایک رات ہو تے واپس آؤ کہیں دوے رات ہو تے دوہاں رستیاں دے تکبیراں پڑھ دے آؤ تے جاؤ تاکہ مشرک دا ہاں سڑدا رہے. سمجھ آئی؟ اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد. تے باہر نکل کے کیوں پڑھو؟ تاکہ مشرک ویکھے بلے بلے موے ڈھیر سارے. بعض احکام ایسے ہیں تو سب ویکھو, حضرت اسماعیل علیہ السلام دی والدہ ہزاراں سال پہلے صفا و مروہ دے درمیان دوڑی آئی, مگر اللہ دے رسول فرمایا ہن جیڑا ہی حاجی اسی قیامت توڑی انجے دوڑ لے سی, 7 چکر لے سی. ہن کوئی صوفی آ کے لو جی ویکھو جی ہن تو پہاڑیاں رہی ہیں کوئی نہیں, ہن اس وقت کیڑی ضرورت ہے؟ سنت ہوندی ہے. سمجھ آئی؟ اور پھر بخار آ گیا یثرب دے اندر, بخار بڑا زبردست ہوندا ہی. مدینے دے وچ جلے بخار دی وبا ہویا, مسلمان بیمار ہوئے صحابہ کرام, موقع تو حج دا آیا. آپ نے فرمایا بیماری شماری جو بھی ہے نا کمزوری, یہ مشرک کے سامنے نہیں دکھاونی, موٹے مار کے رمل کر کے چلے آئے. رمل آتے ہیں موٹے مار کے. بھائی مشرک نہ سمجھن کہ بخار بن تروڑ دیتا ہے موحدانوں. مشرک نو خوش نہیں کرنا, موٹے مار کے چلنا ہے. ہن کوئی آ کے لو جی اس لیے تو چلو انہوں نے بخار آئی تو ہن اساں کیوں موٹے مار کے چلائیں؟ سنت ہوندی ہے. اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جی ہمیشہ نماز عید باہر نکل کے کھلی جگہ تے پڑھی, لہذا انہوں باہر نکل کے پڑھنا ہی سنت ہے. لہذا گھسایا نہ کرو. تو سجانا تے تہاڈا کم جانے در بے وقوف آدمی, یہ کیڑا جواب ہے؟ بھئی تینوں آکھیا گیا کہ باہر انتظام کرنے ہیں, صفائیاں کرنے ہیں, دریاں شریاں بچھا کے باہر سنت دے مطابق عید پڑھ لے ہیں. تا کوئی جواب ہے جی تو سجانا تے تہاڈا کم جانے لتر ہوے لت ہویا تے بندہ ای ہو جائے نو درے تے توڑ پول توڑیا بڑھائے. بھئی تانوں 50 سال ہو گیا ایتھے نمازاں تے جمعے تے مسئلے سنتے ہیں, تانوں یہ نہیں پتا کہ عید پڑھنی سنت کیڑی جات ہے, مسیت وچ کہ کھلی جات ہے. ساری زندگی تانوں چھوٹے چھوٹے مسئلے دسی رکھا. ہمیشہ باہر کھلی جگہ تے پڑھنا سنت ہے, اللہ دے رسول دی سنت ہے صلی اللہ علیہ وسلم. اور کوشش کیتی کرو کہ دین نو غالب کرو, اپنے نفس نو نہیں, دین نو غالب کرو. اپنے نفس نو کوئی گل چنگی نہ بھی لگتی پئی ہوئے لیکن وہ گل ہوئے دین دا حصہ, تا اپنے نفس دی مرضی پیچھے رکھی کرو تے دین نو غالب کیتا کرو. یہ دین غالب ہون واسطے آیا ہے, لیکن یہ غالب انہیں الماریاں تے پہ ہویا نہیں ہوندا غالب. اس نو غالب کرن والے تے منن والے ہوندے. دین اسلام تے چلن والے ہمیشہ غالب کردے ہوندے. جس لئے وہ غالب کرن دا ارادہ کر لین تو اللہ ہی امداد دا ارادہ کر لیندا ہے. جو 319 صحابہ کرام نو 1000 مشرکین مکہ دے لشکر دوتے غالب کر دیتا ہا, تے اللہ اج بھی تھوڑے انو زیادہ دوتے غالب کر سکتا ہے, بشرطے کہ تھوڑے دے اندر دین دی غیرت دا جذبہ موجود ہے. کم من فئۃ قلیلۃ غلبت فئۃ کثیرۃ باذن اللہ. اللہ قلت تے کثرت نہیں ویتا بھائی تھوڑے نے کے زیادہ. اللہ دا انہاں دے ایمان چوکھے پکے با, ایمان مضبوط ہونا چاہیے.
هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق. حالانکہ تانوں سارے نو کم از کم اتو وسطی والے نو تو میرے آمن تو پہلے اتنے ہونا چاہیے، مگر تساں دی بھی ہمیشہ دی عادت ہے، تساں اپنی عادت نہیں چھوڑنی، میں اپنی نہیں چھوڑنی. مڑ پیچھے آتے ہو جی بات استاد دی بےزتی کرن دین، او میں کیتی رکھنی جب تک تساں اپنے آپ کو ٹھیک نہیں کرنا. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق. او اللہ ایسا با کمال اللہ جس نے بھیجیا اپنا رسول ہدایت دے نال تے حق سچ والے دین دے نال. جنہوں ہدایت دی لوڑے ساڈے رسول کو آئے، جنہوں سچا دین چاہیے ساڈے پیغمبر دی محفل دے اندر آن کے بہ جائے. تے اسا دین حق دین اسلام اپنے پیغمبر نو دے کے کیوں بھیجے؟ لے یظہرہ علی الدین کلہ، تاکہ اللہ غالب کرے اس دین حق نو، اس رسول نو غالب کرے علی الدین کلہ. الدین دوتے الف لام جنس دے جی ہو جائی جنس دا کہیں دے کلو دینے. کوئی مولویاں والا لئی ودائے، کوئی پیرہ والا لئی ودائے، کوئی ہور کہے بلا لئی ودائے، کوئی بابے والا لئی ودائے. لیظہرہ علی الدین کلہ، اسا تے سارے دین تے اس دین توحید نو غالب کرنا ہے. وَلَوْ كَرِهَ الْمُشْرِكُونَ، باویں کافرانو چنگا لگے تے باویں نہ لگے، مشرکین نو باویں چنگا لگے تے باویں نہ لگے. اللہ فرماندا ہے اسا پہلے بھی انہیں کردے رہ گیا ہے، پہلے بھی انہیں کتاباں نازل کردے رہ گیا ہے، پہلے بھی انہیں رسول بھیجیں دے رہ گیا ہے. او بھی جڑے ویلے اپنی قوماں دے اندر آویں جڑے انہاں دے دینی اختلافات ہوندے آن او بھی مٹھان دے آن، انہاں دی کوشش کریں دے آن کہ دین توحید نال لگ ونجن. کان الناس امتا واحدا فبعث اللہ جڑے ویلے لوگاں نے اختلاف اللہ دی توحید دے اندر پاونا شروع کیتا، اللہ فرماندا ہے فبعث اللہ النبیین، اللہ نے نبیوں نو بھیجن دا سلسلہ شروع فرمایا. مبشرین و منذرین، خوشخبریاں سناون والے بھی ڈراون والے بھی. ڈرایا انہوں جاندہ ہے جدے اندر عیب موجود ہوئے، تے خوشخبری انہوں دیتی جاندی ہے جڑا بے عیب ہوئے. اللہ فرماندہ ہے پہلے ڈران دے آن تے جڑے ڈر ونجنا انہوں نے مبارکہ دے دے آن. تے کیڑی شے نال ڈران دے آن؟ وَأَنزَلَ مَعَهُمُ الْكِتَابَ بِالْحَقِّ، وَأَنزَلَ مَعَهُمُ الْكِتَابَ بِالْحَقِّ، حق دے نال جڑی اس کتاب نازل کریں دے اسے اس نال بیان کریں دے ہوں دے آن. اے میرے پاک پیغمبر جی، انذر بہ الذین یخافون ان یحشروا الی ربہم، ڈرایا کر ڈرایا کر ڈرایا کر، مگر انذر بہ، میرے قرآن نال ڈرایا کر. جڑا قرآن نال نہیں نہ ڈردا وہ کسے بابے دی کتاب نال ہی نہیں ڈردا. تے جڑا بابے دی کتاب کولو ڈرے تے قرآن کولو نہ ڈرے، انہوں چاہیے کلمہ پڑھنا چھوڑ دے، وہ سکھ ہو ونجے یا عیسائی بن ونجے.
اللہ دی کتاب آئیے ڈراون واسطے ہدایت واسطے تینوں ادھے کولو نہیں ڈر انجے ہی گل ہے جیڑا رب کولو نہ ڈرے تے قبر والے کولو ڈرے اونوں چاہیے کلمہ چھوڑ دے جیڑا قرآن نال نہیں ڈردا تے کہیں اور کتاب نال اونوں کپڑی چھٹ پندی اونوں چاہیے او سکھ ہو ونجے قرآن آیا ڈراون واسطے انذر به الذين يخافون ان يحشروا الى ربهم اللہ فرماندا ہے میرے پاک پیغمبر ڈراؤ انہاں نو ڈراؤ انذر به اس قرآن نال ڈراؤ تے کہے ڈرنا الذین یخافون ان یحشروا الی ربہم جنہاں دے دلاں دے اندر اے ڈر موجود ہے کہ کل قیامت والے دن انہاں اللہ دی بارگاہ دے اندر کھڑا ہونا حساب کتاب دیونا اے او دیونا لیس لہم من دونہی ولی جڑے دن انہاں دا کوئی حمایتی نہیں ہونا کوئی کم بناون والا نہیں ہونا کوئی یار بیلی نہیں ہونا کوئی حاجت روا نہیں ہونا ولا شفیع تے کوئی اپنی مرضی نال شفاعت کرن والا بھی نہیں ہونا لا یشفعون الا لمن ارتضى کہیں سفارش نہیں کرنی مگر اس سے کرنی ہے جدے بارے اللہ راضی ہو گیا لا یتکلمون الا من اذن له الرحمن جنہوں رحمان نے اجازت دیتی جو تو بول دے حق دے اندر ایدہ مطلب ہے جدے حق کے سفارش ہونی پہلے اللہ او دے اٹھے راضی ہو ونجنا ہے تے پیچھے اس نے آکھنا ہے کہنو جو ایدی سفارش جی میں بادشاہ کہہ دو تے آپ راضی ہویا بیٹھا ہوئے غلطی تو دی ہوئے لیکن ہنو دی ویک کے مجبوری تے ہن راضی تو دلو ہویا بیٹھا ہے تے آدھے ہن میں انجے معاف کراں تا دویاں مجرمین نو حوصلہ مل سی وہ کہیں اپنے مصاحب نو وزیر نو اشارہ کریں دا تو دے حق وچ بول تے میں نو معاف کر دے سا این ہونی ہے سفارش این نہیں ہونی کہ اپنی مرضی نال کوٹھی کے شروع میں سی اللہ اس نے بخش تے اس نے بخش این کوئی نہیں بخشش ہونی ہاں جی فرمایا من ذا الذی یشفع عنده الا باذنہ اللہ دا اذن تے اللہ دی مرضی اسی تے تا کوئی کہندے حق دے اندر بولے سی لہذا اللہ فرماندا ڈر جاؤ اس قرآن نال ویلا انہیں تھائی دنیا دے اندر ڈر جاؤ جڑے ویلے تسا میری بارگاہ دے اندر آونا لیس لہم من دونہ ولی ولا شفیع لعلہم یتقون بچنا ہے تے تا بچنا ہے جے بندہ دنیا دے اندر ڈر گیا ہے تے ڈرنا کیڑی کتاب نال ہے اللہ دی کتاب نال اللہ فرماندا ہے تے ہوندا انج رہے پہلے بھی وَمَا اخْتَلَفَ فِيهِ إِلَّا الَّذِينَ أُوتُوهُ مِن بَعْدِ مَا جَاءَتْهُمُ الْبَيِّنَاتُ وَمَا اخْتَلَفَ فِيهِ اللہ دی کتاب دے اندر ہمیشہ انہیں اختلاف کیتا اِلَّا الَّذِينَ أُوتُوهُ جنہوں دتی ویندی آئی کتاب اوہ مولویوں دے اندر جھگڑن لگ ویندے آن اختلاف مچاویں لگ ویندے آن غلط مانے کرن لگ ویندے آن حالانکہ اللہ فرماندہ من بعد ما جاءتهم البینات اساں اپنیاں کتاباں دے اندر کھلیاں دلیلاں دیندے ہاں سے واضح دلائل آندے آن سبحان اللہ کیویں چاچا رمضان ہی ٹرن لگ گیا
فرمایا من بعد ما جاءتهم البینات کھلیاں دلیلاں قائد دے بارے ہوندیاں اسا کدی ہو جائی کئی کتاب نازل نہیں کیتی جے دے اندر اسا عقیدے نو گول مول بیان کیتا ہوئے جے دے اندر اسا عقیدے دیاں گلاں واضح بیان نہ کیتی ہوئے عقیدے دیاں گلاں سا کھول دینے آئے تاکہ مولویاں دی محتاجی مک جائے ہاں جڑی عملہ لی گل سمجھاونی ہوندی اس رسول بھیج دینے آئے جڑی عقیدے علی گل ہوندی ہے او مخلوق دی محتاج نہیں ہوندی من بعد ما جاءتهم البینات ویکھو قرآن دے اندر آیا انک لا تسمع الموتى صاف سدھا من ہے میرے پیغمبر تسا مردیاں نو سنا نہیں سکدے وما انت بمسمع من فی القبور قل لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله صاف سدھے مانے ہے کہ نہ آسمان دے اندر کوئی غیب جاننے والا نہ زمین دے اندر اللہ صاف صاف لفظاں دے نال ارشاد فرما رہا ہے قل انما انا بشر مثلکم نعرہ تکبیر شان مصطفیٰ شان صحابہ علامہ عصمت اللہ خان صاحب مطلب کہ ہویا جڑا آکھے مردے سن دے نو بھی مشرک جڑا آکھے فلانا غیب دا علم رکھ دے وہ بھی مشرک جڑا آکھے نبی بشر نہیں ہوندا وہ بھی مشرک انجی ہے کہ نہیں کیونکہ قرآن سارے دا دعویٰ ہے کہ جڑا قرآن نہ منے سی وہ مشرک ہو سی وہ نفس دا پجاری ہو سی یا کہیں قبر دا پجاری ہو سی کل مشرک کافرن تے ہر مشرک کافر ہوندا ہے کیونکہ شرک کفر ہے انکار کرے سی تو شرک کرے سی یہ قرآن تے چلتا رہا سی تو شرک سوال ہی پیدا نہیں ہوتا اللہ اکبر ہاں جی اللہ نے کہ فرمایا عندہ مفاتیح الغیب لا يعلمها وَيَعْلَمُ مَا فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَمَا تَسْقُطُ مِنْ وَرَقَةٍ إِلَّا يَعْلَمُهَا وَلَا حَبَّةٍ فِي ظُلُمَاتِ الْأَرْضِ وَلَا رَطْبٍ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ اس شاکی لے جائے قاری عبدالحفیظ صاحب تو بڑے ٹکا کے لیندے ہیں اس شاکی لے جا جی میں کوئی پہاڑ تے روندہ کھلا ہوئے سبحان اللہ فرمایا عندہ مفاتیح الغیب اسے اللہ کلو الغیب دے خزانے دیا کھلیاں لا يعلمها إلا هو ان غیب دیا کنجیاں نو کوئی نہیں جاندا تیرے حساب کتاب کرن والے ڈرامے باز بھی نہیں جان دے تیرے فالا کٹھن والے بے ایمان بھی نہیں جان دے اکھی نوٹ کے تیریاں انگلیاں رکھاونیاں کھانیاں دے اٹھے تے تیری قسمت دا حال دسن والے بے ایمان بھی نہیں جان دے کوئی نہیں جاندا لا یعلمها الا هو او کلا جانن والی متا کہ اور نو جانن والا مننے تے کہ گائیں مشرک نہ ہو جائے کہ گائیں اپنے اعمال دی پنڈ برباد نہ کر بوے کہ گائیں اللہ دیاں مہربانیاں والیاں نظراں وچوں خارج نہ ہو جائے جڑا شرک کریندا ہے اللہ پہاڑاں جتنے گناہ تے معاف کر دیندا ہے مگر جڑا شرک کرن والا ہونا ہے اللہ فرماتا ہے من یشرک باللہ
السماء جڑا اللہ نال شرک کرے دے او تے انہیں سمجھو کہنو چاہ کے لئی ونیو اسمان توڑی تے اتھے ونج کے انہوں چھوڑ دیو تلے ڈھے تے بھاوے انہوں گر چون چونڈ لمن رستے دے اللہ او تحوی بھی گریو فی مکان صحیح اللہ دا او تختف الطیر اجا تلے اپڑے نہیں تے پہلو گرشوں دی بوٹی بوٹی کر لمن تے یہ آوے ہی صحیح تلے تے اسمان تو ڈھانا تلے کا شرح سی اسمان تو شہابیہ جلے ڈھان دینے ستارے جلے شیطان نو لگ دن شہابی ڈھان دن بازے پتھر اوہی تلے آن کے سوا ہوئیں دن کوئی ٹوٹا بچیا چھوٹا موٹا سائنسدان چاہ کے ودے اندر تجربے کریں دے تے ایدی کے شرح نہیں ہے یہ جڑا مشرک ہے یہ تو انہی گوشت پوچھتا پلے ہو یا پلہ ہوندہ ہے وچ ایمان شیمان دی غیرت تے کوئی ہوندی او تو ہے کائی نہ حوصلہ تا مشرک دے وچ ہوندہ کوئی نہیں اس واسطے اس ڈھانا تے دی شاہ باقی کوئی نہیں رانی شرک نہیں کرنا خدا دے بندے ہو مشرک نال کسے قسم دا کوئی تعلق نہیں رکھنا اللہ فرماندا ہے میرے پاک پیغمبر جی انہوں دسو میں کیوں جیا جانا والا یعلم ما فی البر والبحر مینوں خشکی دی ہر ذرے دا پتہ ہے تے مینوں سمندراں دیاں گہرائیاں دے اندر رہن والی ہر شے دا وی پتہ ہے عمران نو ہلا دیویں سبحان اللہ دانے دے نہ دے سنیا جاگ کے کر یعلم ما فی البر والبحر خشکی نو بھی جانن والا اللہ تے تری دے حالات بھی جانن والا اللہ تے کتھو توڑی جانن والا اللہ دے وما تسقط من ورقۃ الا یعلمها او کائنات دے اندر ارباں کھرباں درخت جھاڑیاں تے پودے پتے موجود ہیں اللہ دے وما تسقط من ورقۃ او کائنات دے انگنت پتیاں وچوں کوئی ایک پتا بھی جڑے ویلے ڈھاندا ہے مینوں دے ڈھان دا بھی پتہ ہے والہوا جڑے ویلے انہوں چاہ کے کہے ہور جات لے ویندی ہے یعلم مستقرہا ومستودعہا جتھو چوکے ویندے مینوں اس جادہ بھی پتہ ہے تے جتھے ونج کے اگاں ڈھاندے مینوں اس جادہ بھی پتہ ہے نعرہ تکبیر ای ہو جائے جانا نالے نو چھوڑ کے جڑا قبران تے وائیں سر مارے جنڈیاں گنڈیاں تے ٹکرا مارے سڑکاں تے کڑے تے میاں چھلے تے کڑچے تے کعبے پہندہ رہے او میاں تو تے طویلہ لے پاسے بھجدہ رہے تے کہے میاں مشرک مولوی دیا گھر رہی تقریران لا کے سندا رہے بھامے جیڑا کچھ بھی کرندہ رہے اللہ فرماندہ ہے میں نہ شرک برداشت کرنا ہے نہ مشرک برداشت کرنا ہے نہ مشرک دا سجن برداشت کرنا ہے کہ میرے نال یاری لائی گئی تو میں اپنے رسول نو ہی آکھیا وَتَبَتَّلِ إِلَيَّ تَبْتِيلًا سوڑیا او توڑی دین توحید اللہ غالب نہیں ہونا یہ توڑی مشرک نال بائی کاٹ نہ کر لویں لہذا مشرک نال سانگے بھی نہیں ہونے مشرک دیاں کٹھیاں بھی نہیں کھاونیاں مشرکین دے جنازے بھی نہیں پڑھنے مشرکین دے پچھوں کھلو کے نمازاں بھی نہیں پڑھنیاں مشرک جیڑا رب دا دشمن ہوندہ ہے او موحد دا بھی دشمن ہوندہ ہے جیڑا رب دی عزت نہیں رکھدا او بھولیا کہ رب دی عزت نہیں رکھی اس تیری عزت بھی نہیں رکھنی وَمَا تَسْقُطُ مِنْ وَرَقَةٍ إِلَّا يَعْلَمُهَا
اللہ فرماندا ہے ایک پتا تھے سانو او دا وی پتا ہوندا ہے تے نال نال والا حبت فی ظلمات الارض زمین دیاں گہرائیاں دے اندر کوئی ایک دانا بھی جڑے ویلے ونج کے لک ونجے تو بھاویں آپ سہاگا مار کے لکائیں تے بھاویں جنگل دے اندر جائے تے کہیں کھائی دے اندر ونج پوے اللہ فرماندا ہے وما ولا حبت فی ظلمات الارض او زمین دیاں گہرائیاں تے انیریاں دے اندر ایک ایک دانا جڑا ونج کے ٹھندا ہے تیریاں نظراں کولوں تعلق وجدا ہے مگر میریاں نظراں کولوں لوک سکدا کوئی نہیں تو تے سٹ کے آوینا ہے تے نال کوڑ دا مریندا اونا جو میں اتنی کنک گڈ آیا تو لوگاں نو آکھیا کر میں اتنے دانے سٹ آیا او تیرے سٹے ہویا دانیاں نو چا چا کے ٹنگن تے گڈن والا میں آپا افرائیتم ما تحرسون اانتم تزرعونہ ام نحن الزارعون نعرہ تکبیر قرآن ہدایت واسطے کافی ہے عمل واسطے سنت کافی ہے قرآن ہدایت واسطے کافی ہے عقیدہ بناونا ہی تا قرآن نال بنائیں حدیث نو پچھو رکھیں قرآن دے جویں نبی قرآن دے پچھو ہیں نبی تا ساری زندگی اللہ کیا اتبع ما اوہیا ما یوہا الیک میرے پاک پیغمبر جیڑی وہی توڑ اتے آندی بھی تو او دے پچھو چلنا ہے جلے نبی قرآن دے پچھو ہے تو حدیث ہی تو قرآن دے پچھو ہے نا کیوں بھائی جدہ میں جو قرآن دے پچھو ہساں تو میری گل ہی تو قرآن دے تابع اسی نہ تابع اسی تو چھوڑ دی بھی سی اللہ دے رسول دی کائی ایک گل ہی ہو جائی نہیں جڑی قرآن دے خلاف ہوئے اس واسطے کوڑیاں روایتاں نو نبی دی حدیث نہ کیا کر نبی دے سمے انجے بھجدے دھک دے گل لا دے نبی پاک نے انج فرمایا ہے نبی کدی بھی قرآن دے خلاف نہیں فرما سکتا گل سمجھ آئی کہ نہیں جی میں قرآن آکسی نبی انجے آکسی جی تینوں کئی روایت نظر پئی آندی ہے جڑی قرآن دے کہیں آیت دے معنی دے خلاف ہے انہوں راوی دی غلطی سمجھے نبی دی حدیث نہ سمجھے او دا الزام نبی تے نہ لاویں وقت کوئی سمجھائے تو الٹا ڈٹ وینا وہ جی حدیث نہیں آیا کھلا من صلی علیہ عند قبری سمیتہو جڑا میری قبر تے آن کے درود پڑے میں آپ سن لینا بےہودہ انسان کدی یہ تھی سند بھی ویکھیے محمد بن مروان سدی صغیر ٹلا لا کوڑا بندہ جائیں گڑی روایت ایو جی یہ چیزاں قرآن دے مقابلے پیش ہونیاں قرآن دی نس سے قطعی ہوندی قطعی ثبوت تے قطعی دلالہ جڑی اپنی دلالت نال مانے نال بھی ہکو مانا دسن والی تو ان میں سادے لفظاں چاکی آئی کہ عقیدے دی ہر گل ہمیشہ واضح ہوندی او دا مطلب ہوندہ قطعی الثبوت و دلالہ دلالت یعنی مانا بھی ہوتا واضح ہوندہ ہے کیا کل پچھڑ دی لوڑی کوئی نہیں لغت تو چوے کھو مانا سمجھ آوائی سی سبحان اللہ ہاں جی 8:30 ہو گئے آج یہ بشا گھر بیٹھے رہن نا میں نماز کھڑی کرا دے بنی ہے انہوں نے پتہ لگے بھائی مسیح تے جلدی عید والے دے سال تو بعد ایک دے ہی تو پٹھے ویلے نال دے بڑھ سکدے سبحان اللہ اللہ فرماندا ہے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق قرآن حق نال تے پیغمبر بھی حق نال پیغمبر دا بولنا قرآن نال پیغمبر دا سمجھاونا قرآن نال پیغمبر دی تقریر قرآن نال پیغمبر دی تقدیر قرآن نال پیغمبر دی تکبیر قرآن نال پیغمبر دی تفسیر قرآن نال پیغمبر دا ویکھنا بھی قرآن نال پیغمبر دا سننا بھی قرآن نال پیغمبر دا سمنا بھی قرآن نال تے جاگنا بھی قرآن نال
ٹرنا بھی قرآن نال تے بہنا بھی قرآن نال سمجھنا بھی قرآن نال تے سمجھاونا بھی قرآن نال علم بھی قرآن نال تعلیم بھی قرآن نال اعلام بھی قرآن نال تعلم بھی قرآن نال اکرام بھی قرآن نال کرامت بھی قرآن نال تکریم بھی قرآن نال نظم بھی قرآن نال نظام بھی قرآن نال تنظیم بھی قرآن نال قیام بھی قرآن نال مقام بھی قرآن نال ترقی بھی قرآن نال تسلی بھی قرآن نال تجلی بھی قرآن نال تدلی بھی قرآن نال تجزی بھی قرآن نال تحرری بھی قرآن نال تے سوچ بھی قرآن نال اوج بھی قرآن نال تے فوج بھی قرآن نال نظر بھی قرآن نال تے بصر بھی قرآن نال فکر بھی قرآن نال پیغمبر دا فکر بھی قرآن نال پیغمبر دا بصر بھی قرآن نال بصارت بھی قرآن نال پیغمبر دا حق بھی قرآن نال حقیقت بھی قرآن نال پیغمبر دی کتاب بھی قرآن نال شریعت بھی قرآن نال خطاب بھی قرآن نال ایاب بھی قرآن نال ذہاب بھی قرآن نال پیغمبر دا بیان بھی قرآن نال عنوان بھی قرآن نال اعلان بھی قرآن نال اتقان بھی قرآن نال تقوی تے دعوت تے فاوہ تے اسوہ بھی قرآن نال عروہ تے عمدہ تے قدوہ بھی قرآن نال پیغمبر دی فصاحت امانت دیانت بھی قرآن نال پیغمبر دی سلاست ذہانت بھی قرآن نال پیغمبر دی شروعت مروعت ابوت نبوت بھی قرآن نال پیغمبر دی ذہانت امانت تفضل تشرف تلطف بھی قرآن نال پیغمبر دی ویکھو ظہر تے عصر بھی قرآن نال عشاء تے فجر بھی قرآن نال پیغمبر دے غزوے غزوات تے حنین تے بدر بھی قرآن نال پیغمبر دا بطن تے ظہر بھی قرآن نال سفر تے حضر بھی قرآن نال پیغمبر دا وضو و خشوع و خضوع بھی قرآن نال رکوع بھی قرآن نال پیغمبر دا قومت قعدہ تے جلسہ تے سجدہ بھی قرآن نال پیغمبر دی دعا حیا بخا ادا رضا رضا بھی قرآن نال پیغمبر دا بخت تخت بھی قرآن نال پیغمبر دا یعول و معال اصول و مقبول بھی قرآن نال پیغمبر دی مدد ممدوح بھی قرآن نال پیغمبر دی نعت منعوت بھی قرآن نال پیغمبر دا قدر بھی قرآن نال پیغمبر دا عمر بھی قرآن نال پیغمبر دا صبر بھی قرآن نال پیغمبر دی خبر بھی قرآن نال پیغمبر دی بصیرت بھی قرآن نال پیغمبر دی طریقت شریعت نصیحت وصیت بھی قرآن نال پیغمبر دا تعلم تنظم تحبب تودد تلطف تشرف بھی قرآن نال پیغمبر دی تشریف و تکریم و تعلیم و تنویر و تفسیر بھی قرآن نال پیغمبر دی تنبیہ و توضیح و تلویح و تطہیر تجویز بھی قرآن نال پیغمبر دی توحید سنت منت منت ملت بھی قرآن نال پیغمبر دی موج و بہار بھی قرآن نال پیغمبر دا لیل و نہار بھی قرآن نال پیغمبر دا نور و انوار بھی قرآن نال پیغمبر دا طور و اتوار بھی قرآن نال پیغمبر دا دور و ادوار بھی قرآن نال پیغمبر دے اخلاق و اصحاب بھی قرآن نال پیغمبر دے ابہار و انوار بھی قرآن نال پیغمبر دا غصہ تے پیار بھی قرآن دی وجہ نال پیغمبر دا سارا کم قرآن نال عمل بھی قرآن نال عدل بھی قرآن نال وصل بھی قرآن نال پیغمبر دا بذل تے جادل تے نسل بھی قرآن نال پیغمبر دی محفل تے مجلس بھی قرآن نال پیغمبر دا معمل تے منظر تے بستر تے منبر بھی قرآن نال پیغمبر دی تقریر و تقرر بھی قرآن نال پیغمبر دا عزم بزم جزم رزم بھی قرآن نال پیغمبر دا سنت دا رسم بھی قرآن نال پیغمبر دے لفظ دا حرف بھی قرآن نال پیغمبر دی عین دا طرف بھی قرآن نال پیغمبر دے فضل دا شرف بھی قرآن نال پیغمبر دی حب تے بود تے ساتھ مد بھی قرآن نال پیغمبر دا مد و جدر بھی قرآن نال پیغمبر دا بر و بحر بھی قرآن نال پیغمبر دا امن تے دمن بھی قرآن نال پیغمبر دی تنظیم و تقریم و تعلیم و تعلم بھی قرآن نال پیغمبر دے یدان مرفقان بھی قرآن نال پیغمبر دے عینین و اذنین حاجبین بھی قرآن نال پیغمبر دا اذن اذن آزان بھی قرآن نال پیغمبر دا ایزان بھی قرآن نال پیغمبر دا اعلان بھی قرآن نال پیغمبر دا معراج میزاج معیار منوال مقوال بھی قرآن نال پیغمبر
پیغمبر دی تبا طبیعت بھی قرآن نال، پیغمبر دی شرع شریعت بھی قرآن نال، پیغمبر دا اقبال و اجمال بھی قرآن نال، پیغمبر دی تفصیل و تقریر بھی قرآن نال، پیغمبر دا ابشار و تنذیر بھی قرآن نال، پیغمبر دی خوشخبری ڈراوا بھی قرآن نال، پیغمبر دی توحید بھی قرآن نال، پیغمبر دی تجوید بھی قرآن نال، پیغمبر دا دین بھی قرآن نال، پیغمبر امین بھی قرآن نال، پیغمبر متین بھی قرآن نال، پیغمبر سارا قرآن نال، تے قرآن بھرے محمد دے مقام نال۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، علامہ اسود اللہ خان صاحب۔ علامہ صاحب دی بھی خدمت ہور کرو، بہت اللہ اکبر۔ یہ میں اس واسطے نہیں بیٹھا تقریر سوادی کریں دا میں میری خدمت ہور کروں، تو جی توڑ گڑا لے جیڑی کرنی میں پہلے پتہ ہوندا۔ اللہ اکبر۔ تو جڑا جٹ بیٹھے ہو قرآن سن لو، سبحان اللہ۔ ہاں جی کہ فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق سبحان اللہ، لیظہرہ علی الدین کلہ۔ اللہ فرماتا ہے اے اللہ جس نے بھیجا اپنا رسول دین حق دے نال تے نال ہدایت دے نال، اے جیڑی اللہ فرماندا ہے سونیا تو کوئی کتاب منگی تا کوئی نہیں، میں آپ اپنی مرضی نال تینوں چنیا ہے۔ کائنات دے انگنت سینیاں وچوں ایک سینہ چنیا تے آمنہ دے لال دا چنیا ہے۔ اللہ فرماندا ہے نزلہ علی قلبک بإذن اللہ۔ میرے پاک پیغمبر جی اسائیں قرآن نازل کیتا ہے تے تواڈے صدر صاف تے نازل کیتا ہے۔ قرآن شود بر تو نازل در صدر تو صاف علم نشرا۔ اللہ فرماندا ہے میرے پاک پیغمبر جی موسیٰ علیہ السلام منگیا تے میں سینہ کھولیا، مگر تو منگیا بھی کوئی نہیں، میں پہلے کھولیا تے پیچھے دسیا۔ علم نشرا لکا صدرا کا ووضعنا لکا وزرا کا الذی انقض ظہرک ورفعنا لکا ذکرک۔ سبحان اللہ۔ لہذا میرے پاک پیغمبر جی صلی اللہ علیہ وسلم لہذا اساں دین حق بھیجائے تے توانوں وقت آدھے بھی پے آئے۔ اگے تساں تہاڈا مقام تعارف دے انداز وچ غائبانہ طور تے آکھیا هو الذی ارسل رسولہ، ہن سیدھا تینوں بیانے ہے سونیا سن۔ یا ایھا النبی، آکھو جو سبحان اللہ۔ سیویاں ہن میں کھاونیاں نے نا ہلی تون کیا ہے بیٹھے ہو، یہ نہیں سوچا بھی ساڈے مولوی کا کھاتی ہو سی جے نہیں۔ سبحان اللہ، میں تکاشا نہیں کھاتی، سادی تو عادت بن ویندی ہے ماہ رمضان وچ روزے رکھ کے 2-2 گھنٹے تقریراں کرنیاں، سن تو ٹینشن نہیں لگدی۔ سبحان اللہ۔ کہ فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اے میرے پاک پیغمبر انا ارسلناک شاہدا، اے میرا پیغمبر اساں تانوں بھیجا ہے شاہداً اپنے دین حق دا گواہ بنا کے۔ لہذا اساں ساریاں نو دین حق دا گواہ بننا پمسی، گواہی دینے آئے نا
کیویں دینے ہیں دیو خبلا جی میں دے دیو گواہی اشہد اللہ ہاں یہ تو گواہی ہے راسی قیامت توڑی جائے قرآن نو مننا تے پیغمبر نو توحید نو پہلی گواہی دے سی تے نال ود رسالت دی گواہی دے سی پہلی گواہی کیڑی شے دی توحید دی آکھو نا پہلی گواہی کیڑی شے دی تے دوئی گواہی اشہد ان محمدن عبدہ رسول رسالت دی پہلی گواہی توحید دی تے دوجی گواہی رسالت دی ہوں جلے ایک گواہی دے لوے سی نا وقت توحید تے پکا رہنا پمسی تے رسالت دی اطاعت بھی پکی پکی کرنی پمسی وقت اپنیاں مرضیاں چلنیاں گواہی جو اللہ دے رسول دیتی آئی وقت انہاں کیویں کر کے گواہی دیتی آئی کائنات واسطے نمونہ بنے آگے نہیں آتے گواہی دیو تو وقت پیچھے ختمہ لے چاول نہ کھاتے کرو وقت ویکھیا کرو کہ محمد الرسول اللہ دی سنت ہے گواہی جو دیتی کہ میں گواہی دیتا ہوں کہ کوئی حاجت روا مشکل کشا نہیں اللہ کے علاوہ اور میں گواہی دیتا ہوں کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ کے بندے ہیں اور اللہ کے رسول ہیں میں جلے مان لیا کہ میرا رسول محمد الرسول اللہ ہے پھر میں نبی دے ہی طریقے تے چل رہا نا کیوں بھائی ہون چپ جڑے کول خانیے دے رنگ برنگے چاول کھاندے رہندے انہاں دی بوتھیاں ڈھلیاں ہوندیاں اے حرام نہ کھادا کرو اے نبی دی دشمنی علی یاد اتے بدعت شامل نہ ہوئے کرو بدعتاں اتھائی ہوندیاں جتھوں سنتاں اٹھی ونجن تے جتھے سنت آن کے بہ ونجے اتھے بدعت دی ماں دی طاقت نہیں آن کے بہ سکے ابن عمر نو کہیں آنکھیں رضی اللہ تعالیٰ عنہما انہوں نے کہیں آکھیا جی یہ لوگ نویں بدعتاں صحابہ دا دور ہے اللہ دے رسول تشریف لے گئے ہوئے حضرت ابن عمر کافی دیر بعد تک لمبی عمر ہے زندہ رہا نویں لوگ پہ یہ بدعتاں شتاں کریں دے پہن تو حضرت ابن عمر فرمایا خذوہم بسنن رسول اللہ تو سب بدعتاں دی تردید کرے سو نا تو تانوں اگوں پتہ نہیں 100 دلیلاں کڈ کے دے سن طویلاں کرے سن تساں انہاں نو پکڑیا کرو نبی دی سنت نال جیڑا بدعت کرے او دے کول پوچھیا کرو اس موقع تے نبی یہ کام کیتا بس اتنی گل دا جلے کوئی مر گیا ہے او دے تریے دے نبی ختم پڑھایا نہیں پڑھایا جان چھٹی کوئی 7 10واں اے کڑے پاونے تے کڑچھے تے سڑ کا پکاونیاں تے کنڈے درباراں دے چکر تے ناراتے اے اللہ دے رسول یا صحابہ کرام کیتا نہیں کیتا تو کیڑا نبی دا کلمہ پڑھے ہویا ہے تیرے کول شرک تے بدعت کیوں نہیں پیا چھٹدا تو موت دی انتظار ہے جے تے جے موت تک تو توبہ نہ کیتی تو موت دے ویلے تے توبہ قبول ہی نہیں ہوندی تے لکھایا ہوا تو کہیں کوئی نہیں ہو سکتا اچانک آ ونجے لا یستطیعون توصیۃ ولا الی عالم یرجعون تن توبہ دا موقع ہی نہ ملے مڑ کے کرے سے آج دا دیں توبہ کر لو کرنی چاہیے دی کہ نہیں آج جڑا خوشی دا دن ہے بندہ سعودی عرب میں مقیم ہے اس کا فطرانہ کس حساب سے دینا ہے اس کا فطرانہ اس حساب نال دیونا ہے جیڑی تیرے علاقے دے اندر کھجور یا کشمش یا جو یا گندم دا ریٹ ہے انہاں چوں چیزاں چوں جیڑی شاید تو دیونا چاہنا ہے تو دے بہتر ہے بہتر میں پیانا ضروری نہیں کہ 3.5 کلو دے 3.5 کلو یعنی پورا سا کھجور دا دیونا ہے 3.5 کلو فطرانہ کشمش دیونا ہے 3.5 کلو گندم تے جو دیونا ہے 2.25 کلو پورے 2 کلو کوئی دے وچ تے ٹھیک ہوتی مرضی تے جے 2.25 دے وے تے پورے 2 چکرے تے یہ تے سبحان اللہ کیونکہ گھٹاونا نہیں ودا سکنا تے بیشک جتنا مرضی آندا ودا لے بھاوے 500 فی بندہ چ دے کون منع کرن والا ہے عید دی نماز تو پہلے یاد رکھ لو عید دی نماز تو جائے پچھے دیتا ہو عام صدقہ ہو سی ثواب مل سی لیکن فطرانہ نہیں ادا ہونا فطرانہ ادا ہو سی نماز تو پہلے ایک دے پہلے بھی دیتا جا سکتا ہے 2 دن کیونکہ یہ اپنے روزے دا ہی تو صدقہ ہوندہ ہے نا بھئی کوئی غلطی شلطی ہو گئی ہوئے تو اللہ معاف کر دے یہ صدقۃ الفطر اس واسطے ہوندہ ہے
تو لہذا سعودی عرب والے واسطے بھی انہیں پورا سا یا ادھا سا صحابہ کرام گندم جو وچوں ادھا سا 2.5 کلو دیندے آن کھجور تے کشمش چونکہ عرب وچ عام ہائی ساڈے کول تا عام نہیں ساڈے کول گندم عام ہے انہاں دے کول کھجور کشمش عام ہائی اس واسطے اودھ وچوں او پورا سا یعنی 3.5 کلو دیندے آن سبحان اللہ ہو گیا مسئلہ کوئی اور بھی پوچھ مسئلے پوچھنے دے کوئی حرج نہیں مسئلے پوچھے کرو پوچھو تو تاں تانوں سمجھ آ سی انہیں تو تساں چپ کیتے مفتی جڑے بنے ہوئے یہ ٹھیک نہیں پتہ تو پوچھ لو کیڑا مسئلہ ہے قرآن مجید نو بوسا دیونا جائز ہے سیر تے رکھنا جائز نہیں ہاں بالکل بالکل حضرت اسید بن حزیر صحابیان رضی اللہ تعالیٰ وہ چاہ کے سینے نال لیندے ان اسے اجن آزا کتاب ربی میرے رب دی کتاب ہے محبت تو قرآن نو بوسا دیونا جائز ہے کوئی حرج نہیں رخسار نال لاونا جائز ہے سیر تے رکھنا جائز نہیں خاص طور تے جلے کوڑ مارنا ہوئے مسیحتاں چ وڑ ویندے ہو ہاں جڑا میں قرآن چاہنا تو مسیح تے وڑ گیا تیرا تو چو گیا خدا دے بندے ایڈا بجدے دھرک دیا قرآن چاہنا ہے تو قرآن قسموں واسطے آیا یہ کوئی قسم نہیں ہوندی قرآن دی نہیں چمیندی قسم صرف اللہ دی انہیں تو جواب ہو گیا میں انہوں کے کرنا ہاں جی یا ایوہ النبی انا ارسلناک شاہدن بھائی دا ترجمہ سنو نماز پڑھنے اے میرے پاک پیغمبر اساں تانوں بھیجے گواہ بنا کے بھیجے وَمُبَشِّرًا تنال خوشخبریاں دیون والا بنا کے بھیجے وَنَذِيرًا تنال نال ڈراون والا بنا کے بھیجے تے والنال چوتھی گلے جڑا خلاصہ ہے پچھلیاں ساریاں گلاں دا وَدَاعِيًا إِلَى اللَّهِ تو سا دعوت دیون والے ہو اللہ وال او دنیا والو آؤ اللہ وال کے مطلب بھئی آؤ تو انو اسمانہ تے لے ونیا نہیں داعیاً الی اللہ آؤ اللہ دی عبادت وال اللہ دے گھر وال اللہ دی سرو پکار وال اللہ دی بندگی والا تے غیران دیاں بندگیاں چھڑ دے ہو انساناں نو سجدے چھڑ دے ہو انساناں نو بلاونا پکارنا چھڑ دے ہو اور انساناں کو ڈر کے شرک کفر کرنا چھڑ دے ہو جڑا مومن ہوندا ہے وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهَ جڑا مومن ہوندا ہے او سوا اللہ دے اور کہے کولوں نہیں ڈردا جڑا مشرک ہوندا ہے او تراتی باہر نکل پوے اندھیرے دے اندر تے اونوں خطرہ پے ویندا جو پتہ نہیں کیا بھبو جیا میرے اگوں ٹپ گیا ہے تے جڑے ویلے دیاں نکلے تے اگوں کالی بلی ٹپ ونجے یا اگوں کالا کتا لگ ونجے یا پچھو کوئی ساڈی چمارے اے دے سارے مر ویندے پچھانٹ تے باہر آندہ یار اے اجلی سے ویندے بڑا کوئی ناش دینے اگو کالی بلی ٹپ گئی کالا کتا ٹپ گیا یا پچھو کہیں ساڑی چمارے آج نیری پھوری پھورونی یا صبح سویرے کوئی گاہک آیا ہے دکان تے اسا کہ جناب میرے قربان پیسے کوئی نہیں تے میں روزہ ہی رکھنا ہے میں نو پایا دہی دا ادھارا چدے میں شام نو دے دیسا آدھا یار کئی منحوس بلا جے آگے ہے دھمیے لے نور پیرے لے ادھار منگنا ہے لکھ لانا تے مسلمان صدائے لو کھلا تے کھلا ہی اپنے آپ نو موائل صدائے تے تو بلیاں تے کتیاں کو لو ڈر کے اپنی قسمت دے بدلن دے عقیدے رکھن والا ہے تو پچھو کوئی سجے تا تو آنا میرا مقدر اس نے ضائع کر لیا ہے یہ صبح لے تو ادھار چدے میں تو آنا اس نے میری قسمت مار لئیے اور سن لے کلمے پڑھن والے قرآن کے پیادہ ہے وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا کائنات ایک ذرہ بھی ہے جڑا سالمن والا ہے جڑا جیون والا ہے اللہ فرمانا ہے ہوتی روزی دا انتظام میرے ذمے نعرہ تکبیر فرمایا
النملة سوداء النملة السوداء على الصخرة السوداء في الليلة الظلماء. اللہ فرمان اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے کالی کھک مکرات ہوئے کالے رنگ دا پتھر ہوئے کالے رنگ دی کیڑی ہوئے او پتھر دوتے جلدی جا رہی ہوئے یسماؤ تو بھی صوت آوا یروکوا. میرا رب ایہو جیا لطیف خبیر ایہو جیا علیم بصیر. کالے رنگ دی کیڑی کالے رنگ دے پتھر تے کھک مکرات ٹردی ویندی ہے اوتھے ٹرن دی آواز بھی سن دے تے انہوں روزیاں اٹھائیں دے دل ہے. تیری روزی کہیں دے ہتھیں جائے پیچھے ساڑھ جا مارے آ. کوئی شرم کیتا کر کیڑے اچھے نبی نال تعلق ہے. کس نبی دا تو امتی ہے کس قرآن اور کس دین دا تو دعوے دار ہے. وقت ہو گیا ہے نماز پڑھیے. صفحہ بناؤ میرے مدر کے بیدے ہو صفحہ بناؤ. اچھا ایک منٹ